ایران دے خلاف نیوکلیئر ہتھیار کدی استعمال نہیں کراں گا، ایہہ سوال ہی احمقانہ اے، امریکی صدر دا صحافی نوں جواب۔ آکھیا کسے نوں وی جوہری ہتھیار استعمال نہیں کرنا چاہیدا۔ ایران نوں موقع دے رہیا واں، چاہنا واں کہ بہتر ڈیل ہو جاوے، جے ڈیل نہ کیتی تاں ساڈی فوج اوہناں نال نبڑے گی۔ دوجے ہور 25% اہداف نوں وی نشانہ بنایا جائے گا۔ ایران دی جنگ ختم کرن لئی میں پریشان نہیں آں۔ ایرانی ڈیل چاہندے نیں، پر اوہنوں نہیں پتا قیادت کون کر رہیا اے۔ تہران نوں موقع دتا اے کہ اوہ اپنے مسئلے حل کرن۔ معاہدے دے بغیر اپنا ہرمز کھول کے ایران نوں روزانہ 50 کروڑ ڈالر نہیں کمان دیواں گا۔ ناکہ بندی نال ایرانی تیل تنصیبات اتے شدید دباؤ اے۔ ایران نال ڈیل اودوں ہی ہووے گی جدوں ساڈے تے اتحادی ملکاں لئی مناسب ہووے گی۔ ڈیل دا فیصلہ امریکی مفادات تے عالمی امن نوں سامنے رکھ کے کیتا جائے گا۔ میرے کول دنیا بھر دا ویلا اے، پر ایران کول نہیں۔ ایران دی بحریہ سمندر دی تہہ وچ جا چکی اے، ایرانی فضائیہ تباہ ہو چکی اے۔ امریکہ تے ایران ولوں آبنائے ہرمز اتے قبضے دا دعویٰ۔ ڈونلڈ ٹرمپ ولوں آبنائے ہرمز نوں بند کرن تے حملے دا حکم۔ آبنائے ہرمز اتے مکمل کنٹرول the وی دعویٰ۔ امریکی بحریہ نوں آبنائے ہرمز وچ کارروائیاں تن گنا ودھان دا حکم۔ آبنائے ہرمز وچ بارودی سرنگاں بچھان آلی ہر کشتی نوں تباہ کر دتا جائے۔ چھوٹی ہووے یا وڈی، ہر ایرانی کشتی نوں نشانہ بنایا جائے۔ ایہدے وچ کوئی ہچکچاہٹ نہ ہووے۔ ایس معاملے وچ کوئی دیرینہ نرمی برداشت نہیں کیتی جائے گی۔ امریکی صدر دا دو ٹوک اعلان۔ سوشل ٹروتھ اتے آکھیا، مینوں ایران توں اپنی مرضی منوان لئی کسے معاہدے دی لوڑ نہیں۔ آبنائے ہرمز اتے ساڈا مکمل کنٹرول اے۔ امریکی بحریہ نے آبنائے ہرمز نوں مکمل طور اتے بند کر دتا۔ دشمن دے سارے 159 بحری جہاز سمندر دی تہہ وچ جا چکے نیں۔ امریکی صدر دا ایرانی رہنماواں وچ اختلافات دا وی دعویٰ۔ ایران دیاں تیز رفتار کشتیاں تے سمندری ڈرون امریکی بحریہ دے جہازاں نوں تباہ کرن لئی انتظار کر رہے نیں۔ امریکی صدر ٹرمپ دے بیان اتے ایرانی عدلیہ دے سربراہ دا ردعمل۔ غلام حسین محسنی نے آکھیا، امریکی آبنائے ہرمز تک اپڑن دی ہمت وی نہیں کردے۔ امریکہ نے ویکھ لیا اے اوہناں دے انتہائی جدید سمجھے جان والے جہازاں نال کی ہویا۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف بولے، ایران وچ نہ کوئی شدت پسند اے، نہ کوئی اعتدال پسند۔ اسی سارے صرف ایرانی تے انقلابی آں۔ اسی جارح مجرم نوں اپنے اقدام اتے پچھتان کرن اتے مجبور کر دیواں گے۔ امریکی فوج دی بحر ہند وچ کارروائی، ایران نال جڑے اک ہور ٹینکر اتے قبضہ کر لیا۔ امریکی وزارت جنگ نے دعویٰ کیتا کہ ایرانی ٹینکر ماجسٹک ایکس ایران توں تیل لے کے جا رہیا سی۔ ایران نال جڑے غیر قانونی نیٹ ورکس نوں نشانہ بناندے رہواں گے۔ بین الاقوامی پابندیاں نوں پابندیاں توں بچن لئی استعمال نہیں ہون دیواں گے۔ دوجے پاسے پاسداران انقلاب نے آبنائے ہرمز توں دو جہاز قبضے وچ لین دی ویڈیو جاری کر دتی۔ تہران وچ ایران دا دفاعی نظام بحال کر دتا۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای فضائی حملے وچ زخمی ہوئے۔ سینئر ایرانی عہدیدار دی تصدیق۔ نیویارک ٹائمز نال گل بات وچ آکھیا، مجتبیٰ خامنہ ای زخمی نیں پر ہوش وچ نیں، ہن طبی ٹیم دی نگرانی وچ نیں۔ مجتبیٰ خامنہ ای تک پیغامات ہتھ نال لکھ کے قاصداں دے راہیں پہنچائے جا رہے نیں۔ دوجے پاسے اسرائیل دھمکیاں توں باز نہ آیا۔ صہیونی وزیر دفاع دا کہنا اے، خامنہ ای خاندان دا مکمل خاتمہ کرنا چاہندے آں۔ اسرائیل ایران اتے دوبارہ حملے لئی تیار اے۔ ایران وچ اہداف نوں نشانہ زد کر دتا گیا۔ وزیراعظم دا سرکاری استعمال لئی صرف الیکٹرک بساں تے موٹر سائیکلاں خریدن دا حکم۔ وزیراعظم دی زیر صدارت انرجی سیکیورٹی بارے اہم اجلاس۔ شہباز شریف نے آکھیا، علاقائی صورتحال وچ ویلے سر اقدامات نال توانائی دا بحران پیدا نہیں ہویا۔ خام تیل دے اسٹریٹجک ذخائر رکھن توں متعلق منصوبے اتے کم جاری اے۔ HBL PSL 11 وچ راولپنڈی دی پہلی جت، اسلام آباد یونائیٹڈ نوں 6 وکٹاں نال شکست دے دتی۔ راولپنڈی دے کپتان محمد رضوان نے 45 رنز دی اننگز کھیڈی۔ نسیم شاہ فٹ ہو کے ٹیم وچ آئے، فیلڈنگ دے دوران فیر ان فٹ ہو گئے۔ دوجے میچ وچ کراچی کنگز نے لاہور قلندرز نوں 5 وکٹاں نال شکست دے دتی۔ کراچی کنگز دے ڈیوڈ وارنر نے 63 رنز دی ناقابل شکست اننگز کھیڈی۔